بسم اللہ الرحمن الرحیم۔ ہر سال جوں ہی ایڈو ذی الحج شریف دا چاندر نظر آسی، جانور منڈیاں دے اندر، ڈنگر منڈیاں دے اندر جانور تا پہلے موجود ہوندن، ڈنگر تا پہلے موجود ہوندن، لوگ جنہاں کو ون کے قربانی واسطے سلیکٹ کر کے گھن کے آندن۔ نال ہر سال ایک تماشا یہ بھی دیکھن کو مل دے کہ وہی جانور منڈی دے اندر، ڈنگر منڈی دے اندر جتھاں 4 لتاں والے جانور جنہاں دا گوشت حلال ہوندے تشریف فرما ہوندن، اتھیں کئی خبیث 2 لتاں والے چند 1-2 ڈنگر بھی دیکھن کو ملدن، جیڑے شریعت دیاں دھجیاں اڑیندے ہوئے نظر آندن۔ پورا سال کوئی پتہ کہ نہیں ہوندا اے کیڑی کھوڈے چ لکے پہ رہندن، کتھاں فوت تھی ویندن، کتھاں مر ویندن۔ لیکن جوں ہی قوم سنت ابراہیمی تے عمل کریندے ہوئے جانور گھنن واسطے آسی، ویڈیوز بیان آوے سن، سوشل میڈیا دے اُتے آئے کھڑے ہو سن، الیکٹرانک میڈیا دے معاملات دے وچ اگوں آ کے بیان دیندے کھڑے ہو سن کہ جڑے کٹے دی قربانی کریندن انہاں دی قربانی کوئی نہ تھی سی، بھینس دی قربانی جڑے لوگ کریندن انہاں دی قربانی کہ نہ تھی سی۔ ہر سال یہ تماشا دیکھن کو مل سی۔ پتہ نہیں سمجھ نہیں آتی انہاں لوگوں کو تکلیف کیا ہے، زد اتنا ڈیٹ ہے کہ انہیں دی اپنی انا مردی نہیں پئی، انہاں اپنی زد کو اور اپنی بے حسی کو اگاں کیتا ہویا ہے اور نبی پاک دی شریعت پاک کو پسے پردہ سٹیا ہویا ہے۔ اساں سنی جیڑا کام کرے سوں اے اجہل ٹولا آکسی صحابہ کو دکھاؤ سہی کیڑے صحابی یہ کام سر انجام دیتا ہا، کیڑے صحابی یہ کام کیتا ہا، اے ٹھیکیدار بن ویسن کہ صحابہ یہ کام کیتا ہا تاں اساں کرے سوں۔ ہن انہیں جاہلیں کو ہر سال اساں یہ گال لکھیندے ہیں کہ اصول تواڈا ہے، قانون تواڈا ہے، تواڈے بقول کہ صحابہ وہ کام کیتا ہو سی تا اساں کرے سوں۔ انہاں جاہلیں کو یہ منظر کیوں نظر نہیں آندا کہ منج دی قربانی، کٹے دی قربانی فقط ہن اساں ہی دور وچ نہیں سے کریندے پے، بڑے بڑے کبار صحابہ کرام دے فرامین ان دے اوتے موجود ہیں۔ اے ہن میں چونکہ سادہ لو حضراتاں کو یہ جاہل گمراہ کریندن اور سادہ لو بندے ہر سال پیچھے مذبذب تھیندن، انہاں جو حالات کو سن کے انہاں واسطے پیچھے ساڈے اوتے ضروری تھی ویندے کہ انہاں سادہ لو لوگیں دی رہنمائی واسطے اساں صحابہ دے فرامین سنوں، حضور دی شریعت سنوں تاکہ سادہ لو لوگ انہاں بے مروت لوگاں دی جہالت اور بے غیرتی کو بچ سکن۔ ہن یہ میرے سامنے مسند الفردوس حدیث پاک دی بڑی مشہور کتاب ہے اور جلد روجی ہے، دار الکتب العلمیہ دا چھاپا ہے جڑا میرے کولو ہے اور صفحہ نمبر 124 ہے، اور این دے وچ حضرت مولا کائنات حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دا فرمان ہے، اج دے کروڑ انجے فتنہ باز مولوی میں وار سٹاں حضرت مولا علی پاک دی نالین دے تلے آمن والی مٹی دے اوتے۔ ہن حضرت مولا علی پاک کیا فرمیندے پن؟ حضرت مولا علی پاک کو جلے پوچھا گیا منج دی قربانی، کٹے دی قربانی، پیر علی سو نے کیا فرمائے؟ حضرت مولا علی فرمائے الجاموسو تجزع عن 7 فی الاضحیۃ۔ یہ حضرت مولا علی فرمیندے پن کہ منج دی قربانی دے وچ 7 بندیاں دا حصہ رکھن جائز ہے۔ منج دی قربانی 7 بندے واسطے کافی و شافی تھی ویسی۔ اگر منج دی قربانی جائز کہنا ہے تے مولا علی پاک کو پتہ کوئی نہ جڑے نبی پاک دی آغوش وچ پلن، جنہاں کو نبی سہی عالم الصحابہ آکھے، جنہاں کو علم سرکار دے صدقے ایجا ملے کہ کائنات تے جنی مثال کہنی۔ تساں سادہ لو بندے بھی کچھ خدا دا خوف کیتا کرو، ہر سال تو آپ کو دسنا پوندے انہاں جہلا کو دفع کرو، مولا علی پاک دے فرمان نال کھڑو، جلے مولا علی پاک آکھ دتے منج دی قربانی جائز ہے تے اے جے منافق مولویاں کو دفع کرو۔ اچھا ایویں تساں تھوڑا جیاں اگتے آ ونجو۔ اے المصنف ابن ابی شیبہ میرے کو موجود ہے اور اے المصنف ابن ابی شیبہ دی جلد جڑی ہے اے 4 ہے۔ اچھا المصنف ابن ابی شیبہ صحابی رسول دا فرمان تا آ گیا، این دے وچ حضرت امام حسن بصری اے تابعین اور حضرت مولا علی پاک دے شاگردن اور ازواج رسول دے وچوں حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا دا کھیر پیمن والے ہیں اور انہاں کو پہلی گھٹی حضرت عمر پاک رضی اللہ تعالی عنہ نے لئی ہے۔ حضرت امام حسن بصری کو جلے پوچھا گیا بھئی منج دی قربانی، کٹے دی قربانی تساں کیا فرمیندے وے؟ حضرت مولا علی دے مرید جے کو گھٹی حضرت پاک عمر لئی ہے، جے کھیر حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا دا پیتے، حضرت حسن بصری کیا فرمیندن؟ آپ فرمیندن الجوامیسو بے منزلۃ الباقر۔ گویا فرماونا چاہندن 2 نمبر مولویاں دی گال نہ منا ہے جڑے منج دی قربانی وچ کٹے دی قربانی وچ رولا پاویں۔ یہ منج بالکل حکم وچ اوویں ہے جویں گاں ہوندی ہے، جویں گائے ہوندی ہے، تا امام حسن بصری دے مطابق بھی جویں گاں دی قربانی جائز ہے ایویں منج دی قربانی بھی جائز ہے۔ احباب حوالے اتنے ہیں کہ کئی گھنٹے سوال کروں بیٹھے گھاٹے، فی الحال یہ 2 حوالے کافی و شافی ہیں۔ ایک صحابی رسول دا حوالہ آ گیا، ایک تابعی دا حوالہ آ گیا۔ اللہ پاک بد مذہباں کو بچاوے اور اہل سنت دے اوتے سارے کو کار بند رکھے۔